اودھر ہو کے۔ السلام علیکم، کی حال اے پھلاں والیو؟ ٹھیک او؟ میں سرمد بھٹی تے تسی ویکھ رہے او سرمد بھٹی آفیشل۔ اچھا پھلاں والے، اج میرے نال اے مغل صاحب نیں۔ مغل صاحب، کی حال اے تہاڈا؟ شکر الحمدللہ، ٹھیک ٹھاک۔ تسی سناؤ بھٹی صاحب؟ کرم اللہ پاک دا۔ مغل صاحب، کی لین آئے جے ایدھر؟ اج اسی دیکھن آئے آں تے گراؤنڈ وچ کہ کی کی حساب کتاب اے، بچے کھیلن آندے نیں کہ کتھے کتھے کیہڑا میچ کھیلدے نیں، کیہڑا ٹورنامنٹ لاندے نیں آپس۔ اک وار بالاں دے کرا دئیے درشن۔ ہاں، کرا دیو درشن جی۔ ایہہ بال کھیلدے پئے نیں، ایہہ بھائی کھڑے نیں، ایہہ وی نیں، ایہناں رولا پایا اے۔ فیصلہ ہو۔ پتہ نئیں کیہڑا فیصلہ کر رہے نیں۔ تے ہسدے کھیلدے پئے نیں۔ ایہہ بھائی بول کران لگا۔ اوہ بیٹسمین جے ڈھلا ای اے میرے اک۔ اور ایہہ بھائی نیں، ایہہ حاجی صاحب نیں۔ حاجی صاحب، کی حال جے؟ ٹھیک او؟ اور اوہ وی کھیل رہیا جے۔ اچھا مغل صاحب، مغل صاحب، ذرا دسیا جے، پنجاب پولیس دی دوڑ کدوں ہو رہی اے؟ پنجاب پولیس دی دوڑ ہوئی، کنفرم نئیں ہیگی، لیکن کہندے نیں اپنا پیر نوں شروع ہوئے گی، پیر دے قریب قریب شروع ہو جانی کہ ہجے 10 تریک دا تے کہندے نیں، اس توں بعد ہاں کہندے نیں ہفتہ کڈھ کے تے فیر اپنا پیر جیہڑا نا اوہ کراں گے انشاءاللہ۔ صحیح اے، تے امید ہے وے اللہ دے گھر؟ انشاءاللہ، انشاءاللہ۔ تے فزیکل ٹیسٹ جیہڑا تہاڈی میژرمنٹ سی، اوہدا کی بنیا؟ فزیکل ماشاءاللہ پاس ہو گیا تے ہن دوڑ ہی گئی اے۔ اگوں انشاءاللہ اوہ وی کامیاب ہوواں گے اوہدے چ۔ صحیح اے۔ کنے کو بچے گئے سی فزیکل دے؟ ماشاءاللہ بچے تے وادھو سی، اوہ گھٹ سوں گھٹ تقریباً وی کوئی ساڈے اپنا جیہڑا فیز ہیگا سی، اوہدے 2100 بچہ لایا سی۔ اچھا۔ ٹوٹل تے ماشاءاللہ کوئی 18-20 ہزار بچہ آیا اے۔ صحیح اے۔ ہاں۔ تے کئی تے بڑے نکلے ہونے، کیہدی وجہ توں نکلے نیں؟ چھاتی دی وجہ توں نکلے نیں؟ چھاتی دی وجہ توں، کوئی فارم جنہاں دا گھٹ اے، نمبر گھٹ۔ اچھا، کنہاں دے قد قد گھٹ سی؟ ہاں، قد گھٹ ہو گیا، اپنا جیہڑا لمبائی اے، اچھا۔ اوہ گھٹ ہو گئی اے، چوڑائی جیہڑے اپنا چھاتی جیہنوں کہندے نیں، اوہ گھٹ اے۔ بس ایویں ایویں کر کے جیہڑے جیہڑے چھاتی کنی لے رہے سی ایہہ؟ چھاتی لے رہے نیں اپنا 33، 34.5۔ 33، 34.5؟ ہاں، 33 تھلوں تے پھلا کے جیہڑی کہندے نیں 34.5 اوہ ہونی چاہیدی اے۔ تے اگر اس توں گھٹ ہووے تے؟ اس توں گھٹ ہووے تے فیر کڈھ دیندے نیں، فیر بچہ فیل ہو جاندا نال۔ صحیح اے۔ ہاں، تے قد وی جیہڑا 5 فٹ 7 انچ منگدے نیں، تے اوہدے گھٹ گھٹ نئیں ہوندا، اتے ہووے تے چنگی گل اے، تے جے تھلے اے تے فیر اوہ وی بچہ فیل اے۔ صحیح ہو گیا۔ ہاں جی۔ تے ایتھے ہن کی لین آئے، دوڑ لان؟ ایتھے دوڑ لان آئے آں، پریکٹس کر رہے آں، اللہ پاک خیر کرے، کامیاب کرے سانوں۔ تے ماشاءاللہ جیہڑے جیہڑے بھرا لگے نیں پریکٹس کرن، ساریاں نوں کامیاب کرے۔ آمین، آمین۔ ہاں۔ اللہ سوہنا ساریاں نوں کامیاب کرے۔ آمین۔ اوہ ویکھو، اوہ وی کھیل رہے اج بچے۔ سامنے بندہ لین۔ ویکھو، ایہہ بچے کھیل رہے نیں۔ سارا شغل میلہ لگا اے، لوکی لا لو رہے نیں، ایہہ وی نیں، نظر آ رہے نیں، اک ایہہ وی نیں۔ بچے ماشاءاللہ وادھو نیں ساڈے پاکستان دے، تے ویہلے بچے نیں۔ اج کل بچیاں دے بارے کی خیال اے مغل صاحب؟ بچے تے ماشاءاللہ بس کہندے نیں کہ سانوں آوارہ گردی ملے، ٹھیک، اوہ کچھ روپیہ روپیہ ملے تے اسی عیاشی کریے۔ جیہڑے نیں موٹر سائیکل ہووے، ٹھیک اے، اسی ہوئیے۔ تے ون ویلنگ کریے۔ تے ون ویلنگ کریے، عیاشی کریے۔ اوہ پڑھائی ول دل کردا ای نئیں ہے جی۔ صحیح۔ پڑھائی ول کہندے نیں کہ سانوں موت پیندی اے۔ جیہڑے پڑھدے نیں ماشاءاللہ اوہ اوہ ترقیاں ترقی کردے نیں۔ جیہڑے کہندے نیں جی اسی نئیں پڑھ سکدے، اوہ کماں چ جا کے فیر ترقی کردے ضرور نیں۔ ہاں، اوہناں فیر کم ای کرنے نیں۔ ہاں، ظاہری گل اے، اک پاسے جے ختم ہوندا اے۔ کئی ایہہ وی اے، ماں پیو دے حالات بڑے ماڑے نیں۔ بس ظاہری گل، دنیا دے حالات نیں، جیویں تے مہنگائی ہوئی پئی اے، ٹھیک اے، کوئی گھٹ رہی، کدی ودھ رہی۔ مہنگائی دی ویکھ لو، اتے ای جائی جا رہی اے، تھلے تے کدی آنی نئیں ہے۔ اللہ کرے آئیے تھلے، جیہڑے بچیاں دا مستقبل اے، اوہ وی اپنا چلے، گھر سڑکے، جیہڑے غریب طبقے لوک نیں، اوہ وی اگے چلن، ٹھیک اے۔ تے باقی دعا اے اللہ دے کول، ٹھیک اے، کہ اللہ پاک آسانیاں پیدا کرن۔ عمران خان فیر لگڑ بڑ کر رہیا، کی کر رہیا؟ عمران خان دا تے کچھ کہہ نئیں سکدے ہے، ٹھیک اے۔ یوتھیا ہن اسی ہن کی کہہ سکنے آں؟ یوتھیا سعود بٹ صحیح کہندا سی۔ ہاں، اوہنے تے صحیح کہیا ایہہ گل پر۔ یوتھی کدی نئیں آ سکدے ہن۔ ہاں، نئیں آ سکدے آ۔ پر ایہہ ہے، یوتھی دے نال عوام بڑی اے۔ عوام اوہ اے جیہڑی بھینیاں وی ویہلی اے۔ بس انج ای اے نا، ویہلی تے جیہڑے اپنا جنہاں دا اوپن مائنڈ، جیہڑے کہندے نیں جی اوپن مائنڈ، لاہور دے لوک اسی اوپن مائنڈ، اوپن مائنڈ کر کر کے اوہناں نے نا اپنے آپ نوں جی پتہ نئیں کی کر لیا ہووے۔ ہاں جی، کجھ نئیں کہہ سکدے عوام دے بارے اسی۔ ہاں جی، جی بالکل۔ عوام اپنے حق واسطے نئیں نکلدی اے۔ ہاں۔ عوام دوجیاں دے حق واسطے نکلدی اے۔ بالکل ہونی۔ اچھا مغل صاحب، فیر کریے شروع؟ ہاں چلو انشاءاللہ شروع کرو، بسم اللہ پڑھ کے۔ چلو جی پھلاں والیو، اسی ہن انشاءاللہ دوڑ شروع کرن لگے آں۔ ہاں۔ تے تسی وی ساڈے نال رہنا اے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ایہہ مغل صاحب نیں تے اسی آں انشاءاللہ۔ چلو، چلو مغل صاحب۔ کیا مغل صاحب، کنی دوڑ لانی اے؟ دوڑ تے لانی اے اپنا 16 میٹر لانی اے، 1600 میٹر۔ 1600 میٹر۔ ٹھیک اے۔ ایہہ کنے منٹاں کلیئر کرنا؟ ہو جاندا اے تقریباً 7 منٹ چ پورا کرنا ہوندا اے۔ اچھا۔ تے 7 منٹاں چ۔ ٹھیک اے۔ جیہڑا 7 منٹاں چ نہ کلیئر کرے؟ اوہ بچہ فیل ہو جاندا جیہڑا 7 منٹاں چ نہ پورا کرے۔ چلو رب اگے دعا اے انشاءاللہ سارے بچیاں نوں پاس کرن۔